اور روزے دار نو گل بخشانا قرآن دے روزے نے دن روزے دے اہتمام کیتے راتی رج رج یار قیام کیتے وہ دن روزے دے اہتمام کیتے راتی رج رج یار قیام کیتے تنبور احمد دا بن جانا قرآن دے روزے نے وہ روزے دار نو گل بخشانا قرآن دے روزے نے دومن کرنیاں کل سفارش نے اللہ کر دینیاں نوازشن دومن کرنیاں کل سفارشن اللہ کر دینیاں نوازشن وہ ساڈا بن وکیل ہے جانا قرآن دے روزے نے وہ ساڈا بن وکیل ہے جانا قرآن دے روزے نے ہو سی حکم قرآن نو پڑے دا جا جنت دیاں سیڑیاں چڑھ دا جا ہو سی حکم قرآن نو پڑے دا جا جنت دیاں سیڑیاں چڑھ دا جا بلند مقام ادانا قرآن دے روزے نے روزے دار نو گل بخشانا قرآن دے روزے نے تیرے انج دے استقبال حسن نا جگ نو خواب خیال حسن اوے تیرے انج دے استقبال حسن نا جگ نو خواب خیال حسن تینو دم گیا نال سجانا قرآن دے روزے نے